کردے نیں۔ جس ٹائم میں ماڈل بن کے آنی نا، اس ٹائم مینوں لوڑن نہ کہیا کرو۔ اک دفعہ تینوں تیری ماں دی قسم، اچی آواز نال کہہ دے لوڑن۔ لوڑن۔ او جلدی نہ بولی آ۔ او کڈا ایہدے منہ چ ایہہ کیہڑا گانا وا جی، اساں جگ نوں منا کے کی لینا؟ تسی گایا کرو، اسی جگ نوں تھکا کے کی لینا، میرا یار ہی تھک جائے کافی۔ او جے گایا۔ ایزی لے رہیا توں مینوں، ایزی۔ اوئے ایزی توں لویں گی، اوہ کی لوے، ساڈیاں تے اکھاں بھریاں۔ ارے کدھر ہو جی تسی؟ اسی جگ نوں منا کے کی لینا، ساڈا یار ہی من جے کافی اے۔ ہاں۔ یار تے بے زبان آ۔ ہاں۔ اوہنوں ہلاؤنا پینا اے۔ مینوں کی دسن دے او؟ میں تے معصوم ہی بڑی آں۔ کون؟ میں۔ اوہدی میں بھین نہ کڈھ لوں جیہڑا تینوں معصوم کہوے۔ سالیے، پورا شوارما کھانی ہتھ چھڈ کے۔ او جے اوہ شوارما کھاندی آ، توں وی تاں مایونیز چٹدا ہی ایں۔ نہیں، نہیں، نہیں۔ او جے جا۔ چودھری صاحب! چودھری صاحب! اے سوہنیے، اوہ چودھری ہلے نہ ہلے، میرا چودھری باہر آ جانا۔ چودھری صاحب! چودھری۔ چودھری؟ ایہہ نکھتیے گال آ۔ میں اپنی زبان چ بول رہی ہاں، ٹھیک بول رہی ہاں۔ ہاں۔ میری تے ڑے پھسدی اے۔ میں ایل پا کے ٹھیک کر دینی اے۔ تے ایل وی کتوں دوروں نہیں لے جانا، ایتھوں میرے کول لینا۔ وی ایہہ کون اے؟ منہ کی ویکھے، کیہو جیہا منہ؟ ایہہ ماڈل آ۔ اچھا جی۔ گولی دی ڈبی چ ایہدے بُل آؤندے آ۔ ہن ایہنے ترقی کر لئی آ۔ کی؟ ہن ایہدا پیر آؤندا آ۔ فیر ایہہ آپ آؤندا، پچھے رب دا قہر آؤندا۔ شادی ہوئی تیری؟ میرا ویاہ، میرا ویاہ کرا دیو چودھری صاحب، چودھری صاحب، میرا ویاہ کرا دیو۔ اوئے چودھری۔ ہاں جی۔ ایہہ ویاہ تہاڈا ہویا نہیں؟ نہیں ہویا۔ کدی کتے، کتے، کتے بھونکی جا۔ کتے تہاڈا ویاہ ہویا؟ کدی وی نہیں ویاہ ہویا، میں تے ویاہ ویکھیا وی نہیں۔ کدی ٹرے جاندے کسے دے ویاہ نوں ہتھ لگ گیا ہووے؟ نہیں۔ کدی ستیاں پیاں ہو گیا ہووے؟ نہیں۔ اللہ دی قسم اے، ساڈے بندیاں دا تے ستیاں پیاں ہو جاندا۔ ادھی رات نوں اٹھ کے کہی دا ہویا، آہ کی ہویا یار، آہ کی ہویا؟ اماں نا دھوبی نوں کپڑے دین جائیے، جتیاں ماردا۔ اوہ کہندا، بھجو سالیو، مایا پہلے ہی لاہ لیندی آ۔ اور رکشے نوں دھوبی نے بہتا ماریا۔ کیوں؟ اوہنے کہیا، کاٹن نوں تے لگدی، توں سالیا لیلن نوں وی لاہ لیا ایں۔ ایہہ ویاہ واقعی نہیں ہویا؟ میں ویاہ کرانا نہیں۔ ویاہ واقعی نہیں ہویا؟ نہیں ہویا۔ ایہدی ویاہ تے خرک ہوئی ہووے۔ اوہ میری بھین نوں ہوندی اے۔ نہیں، نہیں، جنہاں عورتاں نوں ویاہ دے، اوئے شہزادیا ببر شیر اوئے، توں او تیرے ملتان والے پیو دا واسطہ، چپ ہوئے۔ نہیں، نہیں، کتے کتے بولی جا ویرے، ایویں ڈسٹرب نہ کر ساریاں نوں۔ خیر ہووے تیری۔ توں جت گئی ایں ساڈے توں، فائنل اے۔ میں ویاہ کرانا فیصل آباد چ، کیونکہ فیصل آباد دے معصوم، معصوم۔ معصوم اے نا؟ ہاں۔ کوئی نہیں، ہفتہ ہور ٹھہر جا۔ فیصل آباد توں ویاہ نہیں کرنا۔ کیوں؟ تینوں پتہ نہیں، فیصل آباد دی ہن اک گل بڑی مشہور آ۔ کی؟ توں ایتھے بہہ، میں 2 منٹ چ آیا۔ تے رکشے والا 2 گھنٹے کھلوتا رہندا، اوہ نہیں آؤندا۔ بس چند گلاں یاد رکھنیاں۔ کیہڑیاں؟ فیصل آباد والیاں نال بہہ کے شراب نہیں پینی۔ ہاں، آہ تیرا ماما سرور اے، ایہناں پی لئی۔ ترے جاندے ڈرامے چ بھین وی دئی جاندا اے، نہ گل نہ بات۔ چودھری صاحب! شراب اس طرح نہیں پینی۔ کیوں؟ کہ شراب پی کے روندے بہت آ۔ کیوں؟ کڑی نے 15,000 لینا، رو کے 30 لے جاندے آ۔ نالے کم کر رہے، نالے تھلیوں کہہ رہے ہوندے آ۔ آہ ویکھ، اوہ ستا پیا وچارا۔ اوہ اپنے خیال چ تینوں کمرے چ لے گیا اے۔ ویاہ کتھے کرانا؟ ویاہ کرانا۔ او پچھلیاں نال وی گلاں کر لیا کرو، اوہ وی بندے آ۔ کیوں؟ تسی ایہہ سمجھدے کرے شہیداں دیاں فوٹواں لگیاں آ۔ میں ویاہ کرانا جیہدے کول گڈی ہووے۔ ہیگی گڈی کسے کول جی؟ نہ سوہنیا، تیرے کول جیہڑی گڈی وک جانی آ۔ تیرے کول اوہ گڈی آئی نہیں۔ یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ۔ آ ویکھ، ایہدا منہ ویکھ۔ کیہدا؟ اللہ دی قسم، ایہدا منہ اودوں بندا جدوں اگے اگ پئی ہووے۔ یا ایداں دا منہ اودوں بندا نچھ پسی ہوندی اے۔ یا اودوں بندا جدوں بندہ باتھ روم چ بیٹھا ہووے، بہتی کاہلی آئی ہووے ایویں۔ یا ایداں دا منہ اودوں بندا جدوں کوٹھے تے اٹ سٹی اے، بشیر پھڑیں اوئے۔ یا ایداں دا منہ اودوں بندا جدوں شیمپو لے کے بندہ باتھ روم جاندا، جدوں 71، 72 تک پہنچدا، اودوں ایداں دا منہ ہوندا۔ ایہہ سچی مچی۔ آ وے، فوتگی والے گھر چلے جاؤ نا، ہاں۔ آٹومیٹک بندے ایہدے کول افسوس کرن آ جاندے۔ کیویں؟ وی مرن والا پتہ نہیں ایہدا کجھ لگدا آ۔ ایہہ مریض نوں لے کے ہسپتال جاوے نا، تے ڈاکٹر ایہنوں ایویں ٹیکا لا دیندا۔ کیوں؟ پتہ نہیں ایہنوں کنی کو تکلیف آ۔ ایہہ سچی مچی ایمان اے، ایداں دا منہ بھلا کدوں بندا؟ کدوں؟ جدوں بندہ ستا ہووے نا، ہاں۔ تے اچانک اٹھ کے کہوے، "میری بڈھی کتھے گئی آ؟" نکھتی دیا، تیرے ورگے بندے، 10 کو بندے سلجھے ویکھ لے، لاگے جا کے کھلو کے اکو گل کر دیندا، "السلام علیکم، اچھا میری سسٹر جوان ہو گئی، کوئی کام ہو تو مجھے بتا دو۔" اچھا، تسی ایہدا منہ ویکھو، لگدا 1.5 لکھ مٹھا چوپیا۔ چار بندے تاش کھیڈدے نا، تیرے ورگا بندہ پچھے کھلو کے اکو ہی گل کر دیندا۔ کی؟ "اصغر، تیرے ناں دی چاہ پی آواں؟" ایہدا سیون جائیے نا، سیون، تیرے ورگے بندے آئے جائے بندے نوں گمراہ کر دیندے۔ مری سائیں، تین بچی جوان ہے، 50 روپے میں ٹھس ٹھس کرے گا۔ ایہہ تہانوں پتہ چودھری صاحب، ایہہ تہاڈا، ہیں؟ کندھ اتوں کھلو کے گندی فلم دیکھیے، ایداں دا منہ بندا اے۔ اپنی بیگم نال گڈی چ سفر کر لیا، پچھلا بندہ اپنی لے گیا، ایہدے وچ کیہڑی گل آ؟ تے پچھلا بندہ ایہدی بڈھی دی بنین چ ہتھ ماری جاوے۔ ایہدی بڈھی کہندی، "تسلیم، آہ پچھلا بندہ میری بنین چ ہتھ مارن ڈیا۔" سالا اگوں کہندا، "مارن دے، پرس تے میرے کول ہی اے نا۔" ہور وی کر لا ہوگا۔ لو جی، جے تسی تماشا ویکھ رہے تے میں اپنے جانور بنھ دے۔ اپنی بھین دے منجے نہ بنھیں، جدوں مرضی ٹپ کے اتے۔ چودھری صاحب، تہاڈا بھتیجا آ رہیا اے۔ او چودھری بیٹھا، بندے نوں ہلائی وی جاویں۔ مسافری نہ۔ آ وی اوہدا اتلا حساب ہون ڈیا، تسی کہندے ڈرامہ ویکھن ڈیا۔ جے کوئی، اللہ معافی دیوے، دھی دھیانی دا کرنا ہی ہوندا۔ جے کوئی تہاڈے ایسا پیس پیا تے میں اپنے پاپا نوں گھل دینا۔ جانی۔ جی۔ ایہہ بھین تہاڈی؟ اوئے۔ ایہہ کون اے؟ ایہہ تہاڈے ایہہ اپنا ویسٹ انڈیز دا صدر تے رہائش نیامو والے کیتی اے۔ کڑی والے گلاں تے کردے ہوندے، سانوں سننیاں پینیاں۔ ہاں۔ جی، جی، جی۔ تینوں میں ایہہ بھین آ جیہڑی تسی مینوں ہن گل کر رہے سو؟ ہاں جی، ایہہ جیہڑی ویچنے لائی اوہ اے۔ ایہہ تول کے دیندے او کہ نقد دا سودا ہی ہوندا؟ نہیں، اسی دھڑی دا سودا کرنا۔ ہور وی آ؟ جی لو۔ ایہدا مطلب بین الاقوامی خواتین بروکر او۔ جی، آ جاؤ۔ میں تے تہانوں لمیٹڈ جیہا ہی سمجھدا سی۔ نہیں، نہیں، نہیں۔ ایہہ شادی تے نہیں ہوئی، اک ادھی واری باجی کہہ سکدا؟ وی دو تن واری کہو، اس گل تے پکی اے۔ باجی، شادی ہوئی تہاڈی؟ نہیں۔ قسم اے خدا دی، آہ گل تیرے مونہوں مینوں اجنبی جیہی لگدی اے۔ ہاں، میں کہواں میں غیر شادی شدہ، اوہناں نے کہنا سٹوڈنٹ آ۔ کون اے؟ ایہناں دی گل کر رہے آں۔ خدا دی قسم اے، بہت معدے دا کمزور آ۔ ایہہ غیر شادی شدہ اے؟ نہیں، غیر اسلام شدہ۔ میں تینوں وی نہیں کہہ سکدا۔ نہیں، توں کہہ دے، میں من لاں گا۔ تینوں ایہہ بھین جیہڑی تہاڈی منہ متھے لگدی آ۔ ہاں جی، ہر بندے دی۔ اودوں او مینوں نہیں ونج سجنا دا، مینوں نہیں۔ او ہو ہو، کالا علم۔ تیری وجہ توں رگڑیا گیا۔ ہائے۔ ہاں، پہلے تینوں سپینچا، سپینچا کہندے سی۔ آہ لے، آہ لے۔ تن گانا سکھنا سی، مینوں چھیتی نال دس دے۔ Very nice. مینوں وی دیو۔ ایہہ سینیٹائزر اے بھا جی۔ ایسے لئی تیری بڈھی تینوں منہ نہیں لاؤندی سالیا، سارا سکھ باہر ضائع کر جاندا۔ I am sorry, یقین کرنا تہاڈے پیار پچھے تے۔ آئے اوئے۔ چمو اوئے۔ چمو بھائی، چمو، چمو، چمو۔ تسی نا ادرک والی چاہ پیا کرو، تہاڈے پٹھے کمزور ہو گئے آ۔ او میری چمی دیا منکرا۔ تیرے ورگے نا قربانی دے چھترے ہوندے آ۔ جی، جی۔ سنگل چ لت اڑا کے کہن گے چاند رات نوں، میری تاں نئیں قربانی ہونی۔ میری گل سنو۔ جی۔ ایہہ ہے کون نیں؟ ایہہ جی 2 پاؤنڈ دا کنجر اے جی۔ ایہدی خوراک صحیح کر رہے آں، اگلے مہینے تک۔ کون ہے آپ؟ مراثی۔ جیوو پائے جی۔ جی، جی۔ کام لگے رہن، جیوو پائے۔ ایہہ قومیت آ، ایتھے ای پچھ گئے۔ اچھا، اودھر ساڈے سکردو والی سائیڈ تے کوئی نئیں پچھدا۔ جی، جی جناب، خیر ہو جائے۔ مجھے گانا سکھا دیں۔ تشریف رکھیں، گانا سکھا دیتے ہیں جناب۔ اس بچی کو بھی شوق ہے گانا سیکھنے کا بھائی۔ ہاں جی؟ اس کو شوق ہے جی گانا سیکھنے کا۔ سکھا دیں گے جی۔ سکھنا چاہندے او؟ ہاں جی۔ ایہہ بچی گانا سکھنا چاہندی اے، بتی بند۔ شوق ہے۔ بتی بند کر دیو۔ کی گل؟ میں فن ڈب کرنا اے جی۔ میں کہیا شاید گانے دے نیگیٹو دھونے۔ نہیں، نہیں، نو پرابلم۔ مینوں تسیں حیران کرتا جی، ایہہ بتی بجھاؤن دا کہہ کے۔ اچھا جی۔ کیوں؟ اوہ پتا کی گل آ، بندہ بیمار ہوندا، خون دی کمی ہوندی، خون دی بوتل لگدی اے۔ ہاں جی۔ پانی گھٹ جائے، گلوکوز دی بوتل لگدی اے۔ ہاں۔ اودھر فن دی کمی، اوہ کہندے ڈائریکٹ ای اے۔ اچھا جی، کہو سا۔ بہہ کے، بہہ کے۔ سا۔ آ بیٹھے نا، بیٹھے نا۔ بیٹھے۔ ایہہ ماشاءاللہ، اج صرف 1000 روپے ای رکھے آ۔ ہیں؟ جی، جی، ایسی کوئی۔ بہہ جاؤ جی۔ ایہہ پہلے ریکارڈ تے ایہہ ایٹیکیٹس آ۔ ایہہ پہلے ریکارڈ تے کتا نئیں بیٹھا ہوندا؟ جی سر۔ سکھاؤ جی۔ جی سر۔ گانا سکھائیں۔ کہ سا۔ سا۔ نہ، اس طرح تے نکل جائے گا۔ نہیں، نہیں۔ کہو سارے۔ سارے۔ پچھے آ جاؤ۔ اوتھے کی کرنا؟ نہیں، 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 کوئی گل کرنی اے۔ اگے رہن دیو، پچھے بہت مسئلہ خراب ہوئے گا۔ نہیں، نہیں۔ جی۔ تسیں ایتھے ای سا رے گا ما، ایتھے ای صحیح کرا لو۔ جی سر جی۔ وے اکھیاں لائیاں تے راس نہ آئیاں، وے اکھیاں لائیاں تے راس نہ آئیاں۔ ملدیاں سار ماہی وے پے گئیاں جدائیاں، اکھیاں لائیاں تے راس نہ آئیاں۔ ایہہ بچی سکھ جائے گی جی، 2 مہینے لگن گے جی۔ ایہہ گانا تاں ہوندا ای رہنا، پہلے کولی کولی آٹے دی لے کے آؤ۔ بھائی جان، تسیں کجھ پچھنا چاہندے جی؟ جی سر۔ اوئے گانا کوئی اج کل دا سنا۔ جی سر۔ سکھاؤنا۔ جی سکھاؤنا سر، اوہ میرا بڑی مشہور اک کیسٹ نکلی سی جی میری۔ اج تہاڈی کیسٹ نکلی سی کوئی؟ ہاں جی، اوہ مینوں شک تہاڈے تے، تسیں کڈھی اے۔ تہاڈی شکل ای چوراں والی اے بھائی جی۔ ایہہ فیر ایس واری تہاڈی کیسٹ نکلی اے، میں اج تک تاں تہاڈی کڑی دا ای سنیا۔ وے میں جھوٹھ بول کے تاں منہ کالا کراؤن والی گل آ۔ بھائی جی، وے میں امب چوپن لئی گئی، جان کے پھڑی گئی۔ میں تے بڑا رولا پایا، مالی باز نہ آیا، میں تے ایسے کم سا گئی، جان کے پھڑی گئی، جان کے پھڑی۔ بھائی جی، ایہی گانا عطاء اللہ دی آواز چ سناؤ۔ جے امب چوپن لئی گئی، میں لالا عطاء اللہ عیسیٰ خیلوی دی آواز چ سناواں۔ کیویں گائے گا؟ تے چھوٹی بھین وی میرے نال ویاہ دیو گے؟ میں تیرے تھپڑ مارنا تے چھوٹی بھین۔ ہاں۔ اوہناں نے باجی جانا دے نہیں، کوئی نہیں۔ چلو جی۔ او نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ اوہ تاں دو منڈے آ، ایہہ شیبو تے شالو۔ ہاں جی، امب چوپن لئی لالا عطاء اللہ۔ جی، شاپر لیاؤ جی، بچی پیک کرو۔ اے امبے لنگڑا، اے امبے۔ ایہنے کتے ویکھ لیا جی۔ ککڑو ماہیا، پہلے تینوں میں کٹاں گی، فیر کٹیں مینوں توں ماہیا۔ ہائے ہائے۔ اے امبے لنگڑا، اے امبے، او جیہڑا گٹک سمیت جاندا لنگھ اے، میں امب چوپن لئی گئی، جان کے پھڑی گئی۔ میں امب چوپن لئی گئی، جان۔ واقعی ایہہ گلوکار فیملی، ایہدے دادا جی ساڈے پاکستان دا بہت بڑا نام، میں تاں خیر نہیں سنیا۔ لیکن اوہ ساہ دی اوہناں نوں کسر ہو گئی، لیکن گلوکار چنگا۔ جی، جی، مہربانی جی، مہربانی جی۔ اوہ گانے دی مطلب چنڈ نہیں چھڈدا، ساہ وی چڑھدا، کھانسی وی آؤندی اے، پانی وی منگدا۔ ہاں۔ گانا، اوہ گانا جیہڑا تندرست نوں بہت مشکل پیا۔ ساڈا چڑیاں۔ وے بابلا۔ اک ایہدا چھوٹا بھرا گونگا، اوہنے کہیا جدوں میرا پیو گا سکدا، دمے دا مریض آ، تے میں گونگا، میں وی گا سکدا۔ ہن گونگا پبلک will کیویں مخاطب کر رہیا اپنے آپ نوں؟ تیرے ورگی میرے جے بھائی جی، جے تسیں قوم نال خطاب کر لیا تے گل کریے کوئی؟ جی۔ کرو، کرو، وچ کمرشل ہونی چاہیدی اے، کرو۔ جی۔ بھائی جی، ایہی گانا، اللہ تہاڈی زندگی کرے، نصرت فتح علی خان صاحب دی آواز سناؤ۔ امب چوپن لگی۔ امب چوپن۔ پہلے تے نصرت صاحب واسطے تاڑیاں، جنہاں نے ہنج سنجھ چ پاکستان دا ناں وڈا کیتا۔ ہائے، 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 ہائے۔ انگریزاں نوں علی علی کرا تا۔ اوئے، علی آ۔ ایہہ سنیا نصرت صاحب نوں بڑا پیار کردے او؟ ہاں جی، بڑا پیار کرنے۔ کدوں ملن جا رہے او جی؟ کھادا امب تے پے گیا فتور، مالی مینوں یاد آوندا۔ کھادا امب تے پے گیا فتور، مالی مینوں یاد آوندا۔ پھڑا کے لنگڑا امب مینوں کہندا چوپ، مالی مینوں یاد آوندا۔ کھادا امب تے پے گیا فتور۔ دور اندیش نصرت فتح علی خان صاحب، کیا بات آ۔ خان صاحب، نصرت نوں پتہ سی اس ماحول دا۔ ہاں۔ اوہ پہلاں ای گا گیا، دھلیاں دے دکھ وکھرے۔ اوہدے لے دے کتی لے آوے۔ تینوں ایہدا نہیں پتہ جیڈا اچھا گلوکار اے۔ آ کل اپنے گھر واجہ لا کے سر سر گا رہیا۔ گوریے میں جانا پردیس۔ اندروں دی بڈھی بولی، کہندی، "کنجرا سکا چاچا مر گیا، جڑاں گیا نہیں توں۔" اچھا جی، ایہی گل، صحیح گل۔ مجبوریاں، میں اکیڈمی 9 وجے آیا، ہاں؟ 8:30 دا جنازہ سی، اوکے۔ اچھا جی۔ ہاں جی۔ میں گانا سنان لگا۔ ایہی گانا بھائی جی، پٹھانے خان دی آواز۔ ہائے، کوٹ ادو دا سرائیکی فنکار۔ ہائے، پٹھانے خان۔ منہ چ دند کائنی، امب چپیسی۔ لے۔ میڈھا، اوئے میڈھا لنگھنا ونجوں، میڈھا چونسہ وچوں، میڈھا لنگھنا ونجوں، میڈھا چونسہ وچوں، میڈھا ور ٹور سندھڑی دیسی، مر ونجیں شالا ککھ کنڈا نہ رہوی، لکھ لعنت ای۔ فیر وی گل، کدے لئی آیا ایتھے؟ شادی میری بھائی جی۔ ٹھہر، مینوں تھک لان دے۔ صاحب جی۔ کون اے؟ اللہ اکبر۔ ایہہ وی شیواں ہن؟ آ جاؤ، اس توں وی اگے دیاں وی وکھاؤنا۔ او نہیں بھائی۔ ہیں بیٹے؟ کدھر؟ نہیں۔ کدھر؟ ہن میں غصہ کیتا اے۔ اچھا۔ آہو۔ ریٹ ودھائے گا؟ کی گل؟ او بھائی، میری منگنی میرے مامے دا گھر اے۔ آہو۔ ایدھر آ۔ ہور کجھ کھانا پینا میرا پتر؟ جی، کجھ نہیں سر۔ بڑی مہربانی۔ مالک میں واں، میری ایتھے منگنی ہوئی، صوفے تے بہہ رہیا توں۔ اچھا جی۔ آہو۔ کی کھانا پینا؟ ہاں، صحیح اے، فائرنگ دا پرچہ وی نہیں ہوندا۔ ایہدا پرچہ وی نہیں، ایہدا خرچہ وی نہیں۔ جو وی کرنا، منہوں ای کرنا، ٹھاہ کر لو، بھاویں ٹھو کر لو۔ ہیلو۔ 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 او۔ میں تہاڈے نال، تہانوں میں کوئی گال کڈھی اے؟ نہیں۔ تے منہ تاں سدھا کر۔ سدھا ای آ۔ اچھا، یہ سیدھا ہے۔ ہیلو۔ جی، سلک آئی ہے فیصل آباد میں 4 سال کے بعد منروا تھیٹر میں۔ جی، جی۔ کیا محسوس کر رہی ہیں کہ محسوس کرنا چھوڑ دیا؟ نہیں، میں محسوس کر رہی ہوں۔ محسوس کرنا چاہیے، اس سے ریٹ بڑھتا ہے۔ اب میرے ساتھ کوئی ایسی بات نہ کرنا، میرے ساتھ کوئی ایسی بات نہ کرنا، میرے سسر آ گئے ہیں۔ آ تو آ گئے۔ پیالہ، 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 پیالہ۔ ایہہ پتہ نہیں کی، ایہہ پتہ نہیں انجن دی۔ انجن دی رننگ پوری کرن ڈیا اے۔ جی، تو سلک کیسا لگا آپ کو؟ بہت اچھا لگا۔ آپ کو کیا لگا بھائی؟ مجھے بھی اچھا لگ رہا ہے۔ ویسے غصہ نہ کریں، تیرا منہ ای سالیا ایویں آ جیویں 1.5 لکھ دے مٹھے چوپ گیا ایں۔ تے مٹھے ای اینے چوپے، منہ اوتھے ای رک گیا اے۔ تسی ایہہ دسو، فیصل آباد آئے، ایتھے دے لوک کیسے لگے تہانوں؟ بہت اچھے لوگ ہیں۔ 2 کو ہفتے ہور رہ لو، پتہ لگ جاندا۔ اچھا۔ بس اک نصیحت، ایہناں نال بہہ کے شراب نہیں پینی، کیونکہ شراب پی کے روندے بہت آ۔ اچھا۔ کڑی نے 15,000 لینا اے، رو کے 30 لے جاندے آ۔ اچھا۔ ہاں، کڑی نالے کم کرا رہی ہوندی، نالے حوصلہ دے رہی، "کرو کم، پیسے آ جان گے۔" اگر کڑی رو کے کہن ڈئی تے میں تہاڈے کول پیسے منگنے نہیں سی ایمان نال، میں تاں آپ بڑی پریشان آں، پیو میرا رکشہ چلاؤندا، میں کی دساں؟ اور ایہناں نال ادھار نہیں کرنا۔ کیوں؟ اچھا۔ کیونکہ ایہناں نے تہانوں چیک ای اوہ دینا جیہڑا بینک اجے بننا اے۔ اچھا۔ ہن فیصل آباد دی اک گل۔